الحمد نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم فآمن له وقال إني مهاجر إلى ربي إنه هو العزيز الحكيم فآمن له لوط
پاس جناب ابراہیم علیہ السلام تے لوط علیہ السلام ایمان لے آئے. وقال انی مہاجر الی ربی، اور فرمایا ابراہیم علیہ السلام نے میں اپنے پروردگار دی طرف ہجرت کرنے والا ہوں. انہ هو العزیز الحکیم، بے شک او اللہ غالب حکمت والا ہے. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا ویوا سپارے دا رکوع 15واں، سورت دا نام سورہ عنکبوت، سورت دا رکوع 3. گزشتہ خطبہ جمعہ دے اندر جد الانبیاء پے کرے صبر و استقامت، اور صبر و استقامت دے پہاڑ جبل استقامت سیدنا جناب ابراہیم علیہ السلام آپ دی زندگی پاک دے کچھ پہلوؤں دی میں نقاب کشائی کر چکا، اور میں گزارش کر چکا کہ سیدنا جناب خلیل الرحمن علیہ السلام اپنی زندگی پاک دے مختلف ادوار اور مختلف مراحل دے اندر ممکن ہے اس دے علاوہ بھی آپ دا کوئی سفر ہوئے، لیکن معروف سفر جناب ابراہیم علیہ السلام نے جیڑے فلسطین تو مکہ مکرمہ دی طرف آپ نے کیتے نے، 5 سفر آپ نے جس طرح
میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد علیہ الصلوۃ والسلام آپ دے زندگی پاک دے سفر تے بہت زیادہ نے. کتے آپ نے طائف دا سفر کیتا، کتے آپ بدر دی طرف تشریف لے گئے، کتے نبی علیہ السلام احد وال گئے نے، کدی آپ نے تبوک دا لمبا سفر فرمایا. یعنی بہت سارے سفر نے نبی علیہ السلام دے، لیکن آپ دی زندگی پاک دے دو سفر بطور خاص انہاں نو اہمیت حاصل ہے. سیرت نگاراں نے بڑی تفصیل نہ انہاں دا تذکرہ کیتا ہے کہ دو سفر آپ دے بڑے مشہور اور بڑے معروف نے. ایک سفر ہجرت دا سفر ہے جیڑا مکہ معظمہ تو آپ نے مدینہ طیبہ دا سفر فرمایا. مدینہ طیبہ تو پہلا، مدینے تے بعد گیا نے نا، پہلا آپ نے قباء بستی کچھ وقت قیام کیتا ہے. بعض سیرت نگاراں نے لکھیا 7 دن نبی علیہ السلام قباء بستی ٹھہرے نے. بعض آندے نے 14 دن پیغمبر علیہ السلام قباء ٹھہرے نے. بہرحال مکے تو مدینے دا سفر اینو ہجرت دا سفر آندے نے، بڑا مشہور ہے، بڑا معروف سفر ہے. اسی طرح ایک سفر آپ دا جنوں معراج دا سفر کیا جاندا ہے، جیڑا مکے تو لے کے تے بیت المقدس تک، یعنی دونوں سفر جیڑے نے اونا دا آغاز اور اونا دی ابتدا مکہ معظمہ چو ہوئی ہے. پہلا سفر مکیوں پیارے پیغمبر نے بیت اللہ تو بیت المقدس، اور پھر اگے پہلے آسمان تو ستویں تو لے کے سدرۃ المنتہا تک. اے سفر معراج دا سفر کہلاندا. درمیان چے دے کافی تفصیلات نے. دوسرا سفر مکیوں ہی شروع ہویا، اے بھی بیت اللہ تو ہی شروع ہویا، تے اے سفر دا اختتام مدینہ طیبہ، اینو ہجرت دا سفر آندے نے. اسی طرح جناب ابراہیم علیہ السلام آپ دے سفر جڑے نے فلسطین تو مکہ معظمہ دی طرف، آپ دے 5 سفر معروف نے. کہ پہلا سفر جدا میں تذکرہ گزشتہ خطبہ جمعہ دے اندر کر چکا کہ جدوں آپ آگ چو نکالے گئے فلسطین دی طرف ہجرت کر کے تشریف لے گئے تے اللہ ذوالجلال والاکرام کو لو اولاد منگی، بیٹا منگیا. اللہ نے عطا بھی فرما دیتا، عطا کیتا تے نال ازمائش پا دیتی ہے کہ سونیا اینو جنگل بیابان چھڑ کے آ. تے جناب خلیل علیہ السلام اسماعیل تے ماں اسماعیل دی حضرت ماں جی ہاجرہ سلام اللہ علیہا انہاں نو زمزم دے چشمے اور زمزم دے کھوہ دے قریب جناب ابراہیم علیہ السلام نے ٹھہرایا. اے آپ دا پہلا سفر ہے جڑا آپ نے فلسطین تو لے کے تے مکہ معظمہ تک دا سفر فرمایا. پروانیوں قرآن دیو ایتھے چھڑ کے نا جناب ابراہیم علیہ السلام آپ واپسی تا سفر کر جاندے نے، واپس فلسطین تشریف لے جاندے نے. اللہ تیرے پیارے خلیل جتھے لیٹے نے انہاں تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا. ویکھ لے رب العالمین نے کیسے کیسے امتحاناں چو اپنے خلیل نو گزاریا تے کنا کنا پریشانیاں تے دکھاں دا آپ نو سامنا کرنا پیا. او پہلا سفر ختم ہویا تے او سفر آپ
آپ تے تشریف لے گا نا فلسطین چلے گا تے پیچھے جڑی کیفیت میں گزشتہ جمعے بیان کر چکا اما ہاجرہ دیاں پریشانیاں ماں ہاجرہ دیاں بے چینیاں صفا تے جانا صفا تو مروہ دی طرف جانا مروہ تو پھر صفا دی طرف جانا تے ماں ہاجرہ دیاں بے چینی والیاں اینا پریشان والیاں اینا پھیریاں دا رب نے مولا سا پایا کہ رب العالمین نے قیامت تک دے آن والے انسانہ واسطے مسلمانہ واسطے آرڈر لا دیتا پابند فرما دیتا اے حج کرنے والے ہو عمرہ ادا کرنے والے ہو جب تک اسماعیل دی ماں ہاجرہ وانگو صفا مروہ دے 7 پھیرے نہیں پاؤ گے میں تو اڈا حج ہی قبول نہیں کراں گا میں تو اڈا عمرہ ہی مکمل نہیں سمجھاں گا وہ آپ دا پہلا سفر ہے آپ واپس چلے گئے نے ادھر ماں جی واسطے اے پریشانیاں تے آزمائشاں نے پر خاندان کتنا آلہ اے خلیل اللہ امتحان چو پاس ہوئے نے تے خلیل اللہ دی زوجہ محترمہ ماں جی ہاجرہ نو بھی اللہ نے اس امتحان چو کامیاب تے کامران فرما دیتا میں قربان چاہواں ہن آپ دا دوسرا سفر جیڑا وہ دوسرا سفر آپ نے کدوں فرمایا ممکن ہے کہ درمیان کو سفر ہویا ہوئے لیکن دوسرا سفر آپ نے جیڑا فلسطین تو مکہ معظمہ دی طرف فرمایا اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے تذکرہ فرمایا دوسرا سفر اودوں کیتا جدوں جناب اسماعیل علیہ السلام اللہ ذوالجلال والاکرام نے آرڈر فرمایا خلیل اللہ نو کہ اپنے لخت جگر اپنے نور نظر اپنے پیارے اسماعیل جنوں جنگلاں وچ چھڈ کے گیا سو ہن اس اسماعیل نو میرے راہ وچ تساں ذبح کرنا ہے اس اسماعیل نو میرے رستے دے اندر قربان کر دینا اور قرآن نے نقشہ کھچے آئے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اعلان فرما دیو اللہ فرمان دے نے رب حبلی او جڑیاں دعاواں سن رب حبلی من الصالحین فبشرناہ بغلام حلیم فلما بلغ معہ السعی قرآن میں تیری عظمت تو صدقے جاواں فلما بلغ معہ السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری آپ نے دوبارہ جدو سفر مکہ معظمہ دا فرمایا تے اپنے بیٹے اسماعیل علیہ کو 12-13 سال دی عمر جناب اسماعیل علیہ السلام دے آپ نے آ کے اپنے بیٹے نو مخاطب فرمایا ملاقات ہویا آمنا سامنا ہویا باپ بیٹا گلے مل دینے تے باپ اپنے بیٹے نو کہہ رہا اے میرے بیٹے اسماعیل جی ابا جی کی آرڈر فرماندے نے انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری کاموں کے والیو میں کہا کرنا وا اولاداں دا بھی تے فرق ہویا کردا ہے اللہ دے پیارے خلیل دا بیٹا اسماعیل ادھر ایک
نبی تے ہے وہ بھی نبی دا بیٹا کہ جیڑا نبی اپنی کشتی نو پانی دیاں موجاں دے ہمراہ لے کے جا رہا پانی دے سینے تے کشتی تیر دی جا رہی ہے تے انج سامنے نبی نو اپنا لخت جگر نظر آیا اپنا نور نظر آیا تے جناب ابراہیم علیہ السلام دا اپنا لخت جگر نو نبی علیہ السلام دا اپنا پیارا بیٹا اور بیٹے تے نافرمان بھی ہون تے ماپیاں نو اللہ نے قدرتی طور تے اولاداں دا انج دا پیار نصیب فرما دیتا ہے اکھی ویندیاں جناب نوح علیہ السلام اپنے بیٹے نو فرما رہے یا بنیا الفاظ دونوں دے ہوئی نے اے ہوئی جناب نوح نے فرمایا اے ہوئی الفاظ ابراہیم دے نے ابراہیم نے فرمایا سیا بنیا اے میرے بیٹے تے نوح علیہ السلام بھی فرما رہے یا بنیا اے میرے بیٹے ارکب معنا بیٹا آ میری کشتی تے سوار ہو جا اور نبی دی کشتی او دے اندر جانور بھی ہیں او دے اندر درندے بھی ہیں او دے اندر پرندیاں دا جوڑا بھی ہے او دے اندر جانوراں بندراں خنزیراں دے جوڑے بھی ہیں اے ہر مخلوق دا ہر شے دا جوڑا اس کشتی دے اندر اللہ دے آرڈر نال نبی نوح علیہ السلام نے بٹھایا پر بیٹا قسمت دی گل ہے بیٹا کشتی تے سوار نہیں ہویا تے کشتی چل دی جا رہی ہے بیٹے دیاں نظراں باپ نال ٹکرائیاں باپ دیاں نظراں بیٹے نال ٹکرائیاں تے باپ نہ ہی رہ سکے تے آواز دے کے فرماندے نے یا بنیا ارکب معنا ولا تکن مع الکافرین اے میرے بیٹے آ میرے نال کشتی تے سوار ہو جا تے سونیا کافراں دا ساتھی نہ بن جائے تے بیٹا ایڈا بد نصیب تے بدبخت آندا بابا مینوں تیری کشتی کشتی دی کوئی لوڑ نہیں ساوی اوے پہاڑ کڈا اونچا ہے ساوی الا جبل اسمونی من الماء قال لا عاصم اليوم من امر الله الا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين اے میرے بیٹے آ میری کشتی تے سوار ہو جا تے پترا کافراں دا سفر تے ساتھی نہ بن جائے بیٹا بد نصیب آندا مینوں تیری کشتی دی لوڑ نہیں پہاڑ تے چڑھ جاواں گا تے میں پانی کولوں بچ جاواں گا تیرا باپ نے سمجھایا کملیا اوے پہاڑ نے اج کم نہیں آونا کم آونا تے اللہ دی ذات نے کام آنا کوئی آج تھے بچان والا آسرا نہیں وہی بچے گا جنوں کائنات دا رب بچائے گا تے ویندیاں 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 وحال بینہم الموج وحال بینہم الموج فکان من المغرقین ویندیاں پانی دی انج ایک موج آئی چھل آئی تے تباہ کر کے تے برباد کر کے نبی دا بیٹا اکھاں ویندیاں جناب نوح دے سامنے غرق ہو جاندا تے باپ اپنے بیٹے نو نہیں بچا سکیا حالا باپ بچانا چاہندا تے بیٹا اللہ دے عذاب دا مستحق بن گیا او دے کہہ
ظاہر تے او دے غضب دا نشانہ بن گیا. ادھر جیڑا باپ ہے او باپ بچانا چاہتا تے بیٹا بچیا نہیں. ادھر جیڑا باپ ہے او ذبح کرنا چاہتا تے بیٹا ذبح ہونے واسطے تیار ہو گیا. باپ آندا یا بنیا اے میرے بیٹے. جی ابا جی. انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری. سونیا میں ایک خواب ویکھیا تے خواب اندر تینوں اللہ دے راہ وچ ذبح کر رہا ہاں تے دس تیرا کی مشورہ تیری صلاح تے مرضی کی ہے. تے بیٹا ایڈا سعادت مند بیٹا اللہ ساڈیاں اولاداں انج دیاں بنا دے. آمین تے کہہ دیو. اللہ ساڈیاں اولاداں نو انج دا بنا دے. ایڈا سعادت مند بیٹا تے باپ نو آندا افعل ما تؤمر افعل ما تؤمر. صبر ہے نا صبر. جے بندہ اللہ دی رضا تے راضی ہو جائے بندہ اللہ دی رضا تے صابر تے شاکر ہو جائے اللہ ذوالجلال اپنے بندے دا حق رکھ دے. رب اپنے بندے دا حق نہیں جے رکھ دے. ادھر تے قربانی دیاں تیاریاں ہو رہی ہیں تے اللہ ذوالجلال والی کرام دے نبی نے قربانی کرن دا پورا پورا ذہن بنا لیا پروگرام بنا لیا. تے بیٹا بھی کہہ رہا افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. تیاری کر لئیے. باپ ذبح کرن واسطے تیار ہے تے بیٹا ذبح ہون واسطے تیار ہے. ایک گل نوٹ کرنے والی ہے جے جناب ابراہیم علیہ السلام نو پتا سی کہ میں اسماعیل دے گلے تے چھری رکھنی ہے تے اسماعیل نے ذبح نہیں ہونا. اسماعیل دی جگہ تے کوئی چھترا کوئی مینڈا ذبح ہو جائے گا اسماعیل نے بچ جانا. تے اسماعیل نو پتا سی کہ میں پاویں چھری تھلے آ جانا پر چھری نے مینوں کٹنا ہی نہیں. ایمان نہ دسو ہاں کوئی ابراہیم دی قربانی دا مول رہ جاندا؟ جے جناب ابراہیم نو پتا سی کہ اے ساری ایویں فارمیلٹی پوری کرنی ہے اسماعیل نو لٹانا چلو گلے تے چھری رکھنے بچا تے لینا ہی ہے رب نے تے پھر خلیل اللہ دی قربانی دا مول کوئی نہیں رہندا ویلیو کوئی نہیں رہندی. تے جے اسماعیل نو پتا سی چھری نے کٹنا نہیں تے اسماعیل دی قربانی دی بھی ویلیو رہندی نہیں رہندی ہے. ایدا مطلب ہے نبی ابراہیم نو بھی پتا نہیں تے اسماعیل نو بھی پتا اور دونوں نو پتا نہیں. ساریاں لکیاں چھپیاں جاندا تے کلا عرش والا اللہ ہی جاندا ہے. جیڑی سوچ ہے نا فلانا بھی جاندا فلانا بھی جاندا او بھی غیب جاندا اے بھی غیب جاندا. اور لوگوں قرآن دا اگر بغیر مطالعہ کیتا جائے مینوں رب ذوالجلال کی قسم ہے قرآن دے ایک ایک حرف تو یہ بات واضح ہو رہی ہے کہ بات جو میں کرا غلط بھی ہو سکتی ہے تسی کرو غلط بھی ہو سکتی ہے کوئی عالم دین خطیب شیخ کرے غلط بھی ہو سکتی ہے. اور میں کہا کرنا آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے نہ رب دا قرآن غلط ہو سکتا نہ آمنہ دے لال دی زبان غلط ہو سکتی. قرآن بھی حق ہے تے نبی دی زبان بھی
حق کے قرآن چ بھی شک نہیں تے مصطفیٰ دی زبان پاک دے اندر بھی شک نہیں. نبی ابراہیم نو پتہ ہی نہیں انہاں تے پورے ارادے نال اگ وچ چھال ماری ہے تے جے فارمیلٹی پوری کرنی سی کو مول رہ جاندا. پتا سی بھی ایویں فارمیلٹی چھال ماراں گا رب نے بچا لینا. اللہ اللہ خلیل تیرے حوصلیاں تو قربان جاواں. بیٹے نو کٹن تے گلے تے چھری چلان واسطے آپ تیار نے تے بیٹا گلا کٹوان واسطے تیار ہے. افعل ما تؤمر. اللہ اے جتھے باپ بیٹا لیٹے نے نہ تے کروڑا رحمتاں دا نزول فرما. افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. اللہ دے پیارے خلیل علیہ السلام بیٹے نو نال لے جان دیاں تیاریاں ہو رہی ہیں. میں دسیا سی نا میراج داخل ہوئی نا ادھروں مکے والوں جاندیا جڑی سڑک ہے. دوستاں نے مینوں دسیا کہ مینا وال جاندیا سجے ہاتھ اچا پہاڑ دی چوٹی تے چھوٹا جا ایک حجرہ نما یا بطور نشانی کیا لو محراب نما ایک جگہ. دوستاں نے دسیا جی اے او جگہ جتھے حضرت اسماعیل علیہ السلام نو ابراہیم نے لٹا کے گلے تے چھری رکھی سی. ابا جی ذبح کر لئی تیار نے تے اسماعیل ذبح ہون لئی تیار ہے. اللہ ذوالجلال دے خلیل علیہ السلام نے گھروں نال لیا اسماعیل نو. تیاریاں فل ہو چکیاں نے تے دوویں پیو پتر جا رہے نے. دوویں باپ بیٹا اللہ دے راہ وچ ایک ذبح ہون لئی جا رہا ایک ذبح کرن واسطے جا رہا. گھر پتہ ہی نہیں گھر اطلاع ہی نہیں. انہاں کو آکھیا سیرت نے گارہ نے لکھیا مفسرین نے کہ جناب ابراہیم علیہ السلام نے حضرت ماں جی حاجرہ سلام اللہ علیہ ماں جی نو فرمایا اسماعیل نو ذرا تیار کر دے. جی کدھر جانا ہن تے چونکہ آبادی بھی بڑی ہو چکی ہے کافی آبادی ہو چکی ہے. اور مفسرین نے لکھیا او جڑا زمزم دا کھو جتھے حضرت جبرائیل علیہ السلام نے پر ماریا سی تے چشمہ نکل پیا سی نا. کچھ وقت دے بعد جرہم قبیلہ ایک سفر کردیاں ذرا اس زمزم دے کھو تو فاصلے تے انہاں نے پڑاؤ ڈالیا تے دن چڑھیا. انہاں ویکھیا بھئی اے خاص ایک پرندہ اے اڈیا پھردا اور اے پرندہ اوتھے ہی اڑدا جتھے تھلے پانی موجود ہوئے. ایویں نہیں اڑدا. یہ مطلب ہے بھی ایتھے کو پانی حالا ایتھے پانی دا تصور ہی نہیں وہم و گمان چ بھی نہیں. انہاں اپنا بندہ بھیجیا پتہ کرو بھی ایتھے کو پانی شانی ہے. بندہ آیا انہاں ویکھیا انہاں ایتھے تے لہراں بہراں ہوئیاں نے چشمہ پھٹیا. اے جا کے حضرت ماں جی حاجرہ نو ملے سلام اللہ علیہ. بی بی صاحبہ پانی دا چشمہ تے جے سانو اجازت دیو تے اسیں بھی ایتھے ہی نہ رہائش کر لئیے ایتھے ہی ڈیرا پا لئیے. ماں جی فرمان لگیاں وہ تے اگے ہی چاندیاں ہون گیاں بھی کوئی بندہ بشر ایتھے آئے کوئی وسے کوئی روے کوئی ساڈے کول بھی رونق لگے. ماں جی فرمان لگی اچھا میرے والوں اجازت ہے تانوں ہے وے پر میری ایک شرط ہے کہ اس پانی تے کنٹرول میرا ہی ہوئے گا. سبحان اللہ.
اس پانی تے کنٹرول ساڈا ہی ہوئے گا، تہاڈا نہیں ہوئے۔ وہ کہنے لگے سانو تے پانی نہ غرض ہے، کنٹرول کر کے اساں کی کرنا ہے؟ تے اے شرط تے قبیلہ بنو جرم ایتھے آ کے آباد ہو گیا۔ اللہ اللہ ہن ماں جی سارا سڑا ہاجرہ نو حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے تیار کر دیو، تیار کر دیتا اور ماں نو پتہ ہی نہیں، ماں نو اطلاع ہی نہیں، اس بیٹے نو تیار کر کے لے جانا کدھر چاہندے نے؟ پیارے ابراہیم علیہ السلام فرماندے نے ہاجرہ اسماعیل نو تیار کر دیتے، فرماندے نے زلفاں دے وچ کنگھی پھیرو۔ ہاجرہ زلفاں رب دے راہ وچ بھی کوئی شے قربان کرنی ہوئے تے سونی کر کے کرنی چاہیے، ردی مال نہیں او دے راج قربان کرنا چاہیے۔ تے اسماعیل جناب ابراہیم واسطے سب تو بڑھ کے خزانہ اسماعیل، سب تو پیارا لخت جگر اسماعیل، فرماندے نے زلفاں دے وچ کنگھی پھیرو تے سرما پاویں اکھیں، فرزنداں تھی کون اگیرے، فرزنداں تھی کون اگیرے، اے ہاتھ نہیں آندے لکھیں، لے کے جناب اسماعیل نو خلیل اللہ تشریف لے جا رہے ہیں۔ میں قربان جاواں باپ دی اطلاع ویے، بیٹے نو اطلاع ویے، اللہ دے راہ وچ ذبح کرن کروان دیاں تیاریاں نے تے آندے نے اگرچہ بنی اسرائیلی روایات دے اندر کہ جناب اسماعیل علیہ السلام اپنے ابا جی نہ چند گلاں کر دینے، کچھ وصیتاں عرض کر دینے، اپنے ابا جی نو کچھ گزارشات کر دینے تے گل بڑی مولانا نے ترجمانی کیتی ہے، فرماندے نے اے میرے ابا جان پہلی وصیت اسماعیل فرمائی، پہلی وصیت اسماعیل فرمائی، چھری نو تیز کر لو خلیل الہی، چھری نو تیز کر لو خلیل الہی، تسی کمزور مت وڈے نہ کائی، ہو سی تکلیف میرے تائیں تے دوسرا بن لو لتاں باواں بھی میریاں، دوسرا بن لو لتاں باواں بھی میریاں، ذبح دے ویلے تڑفاں چار چوفیریاں، خون نہ پہ جائے اوپر چادراں تیریاں، ہوواں بے ادباں وچوں نائیں، تیسری وصیت تیسرا تواڈی عمر وڈیریا، تواڈے ہتھوں موت اج آ جانی میریا، صبر کمایو رکھیو وڈی دلیریا، صبر کمایو رکھیو وڈی دلیریا، صبر بغیر چارہ نہیں، یہ کہنا تے بڑا سوکھا ہے پر کر کے وکھانا بڑا اوکھا ہوندا، اے میرے ابا جان تے چوتھی وصیت میری بھولنا جامنا، چوتھی وصیت میری بھولنا جامنا، چوتھی وصیت میری بھولنا جامنا، میرا سلام میری
مانو پہنچاونا آن کے جلدی ٹور چلے آ پراؤنا خدمت دا موقع ملیا نہیں اے میرے ابا جان پنجویں وصیت میرے ہانی میرے نال کھیل دے پھر دے سا اسی جویں پھول رویل دے ہن آن نہ ساڈے کر کھیل دے ہن آن نہ ساڈے کر آخر دل نو پریشانی تے ہوندی ہے جدوں او بچہ سامنے آئے تے دل دکھ جاندا اے منڈا میرے پتر دا کلاس فیلوئے اکٹھا سکول پڑھ دے رہنے اکٹھا کالج جایا کر دے سن اکٹھا پڑھن جایا کر دے سن ادھروں مدرسے آیا ادھر چلے جایا کر دے سن کٹھے کھیلن واسطے جان دے سن کٹھے بیٹھے آ کر دے سن کٹھے بہ کے تلاوت کریا کر دے سن ماں دا دل تے دکھ جاندا ہے باپ دا دل تے دکھ جاندا ہے نا ابا جی پنجویں جو میرے ہانی میرے نال کھیل دے پھر دے سا اسی جویں پھول رویل دے ہن آن نہ ساڈے کر کھیل دے تکلیف ہوے گی امی تائیں ماں دا دل کتے دکھ نہ جائے میرے حانیانوں میرے ہم عمرانوں میرے ہم سفرانوں میرے ہم جولیانوں میرے والوں گزارش کرے آجے جی میں اگے ساڑھے کر جاندے سو ہن انج نہ جایا جے تو انو ویکھ کے میری ماں کتے بے صبری دا مظاہرہ نہ کر بیٹھے تو انو ویکھ کے کتے میری ماں پریشان نہ ہو جائے میرے بھائی میرے برادر انج بیٹے نو باپ نے لٹایا گلے تے چھری رکھی ہے تے دونوں ہی باپ بیٹا او اللہ دی رضا واسطے کٹن لئی تیار او رب دی رضا لئی گلا کٹوان لئی تیار ہے عرشاں تو آواز ہوندی ہے قرآن نے نقشہ کھچیا فلما اسلما وتلوا للجبین ونادیناہ ایا ابراہیم قد صدقت الرؤیا قد صدقت الرؤیا کاموں کی والے ہو امتحان کنے نے آزمائشاں کنیا نے تے میرے خلیل ہر امتحان چو پاس ہوندے نے پیا قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین ان هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم میرے پیارے خلیل علیہ السلام انج گلے تے چھری رکھیے اپنا بیٹا اسماعیل اور میں کہا کرنا وا پروانیوں قرآن دیو اوکھا بڑا اور جس بکرے چھترے نو کو 2-4 ہفتے چارہ پایا ہوئے او دے نال اینا پیار ہو جاندہ او دے گلے تے چھری رکھ دیا ہاتھ ڈولن لگ پیندے نے ہاتھ کمب جاندے
نے ہمت بندے دی جواب دے جاندی ہے اسی گلے بکرے چھترے دے گلے تے چھری رکھ دیا ہل جانے واہ خلیل تیرے حوصلے دی گل لینا تو پتر دے گلے تے چھری رکھ دیتی ہے عرشاں تو آواز ہوں دیئے واہ میں قرآن تیری عظمت تو صدقے جاواں اللہ فرمان دے نے یا ابراہیم اے میرے ابراہیم قد صدقت الرؤیا قد صدقت الرؤیا قد صدقت الرؤیا انج گلے تے چھری رکھی ہے کٹ دی نہیں چھری کٹ دی تے بالآخر اچانک چھری نے کٹیا تے خلیل دی خوشی دی انتہا کوئی نہیں اللہ تیرا شکر ہے ایک اور امتحان چو پاس کر دیتا ہی اللہ تیرا شکر ہے ایک اور پیپر چو پاس کروا دیتا ہی اللہ اللہ جناب ابراہیم نے چھری چلائی چھری چل گئی ہے تے جدوں نظراں ماریاں اسماعیل سامنے کھڑا مسکراندہ پیا تے چھترا ذبح ہو گیا بعد نے لکھیا اگرچہ ساریاں بنی اسرائیلی روایات نے بعد آندے نے اے اوہی دمبا جیڑا آدم علیہ السلام دے بیٹے نے ذبح کیتا سی قربانی کی تھی ادو تو جنت سامدا پلدا سی پیا بعد آندے نے پہاڑی بکرا سی اللہ نے بھیجے اپنی قدرت نال تے جناب جبرائیل نے اسماعیل نو چھری تھلیوں پشان کر کے تھلے چھترے نو لٹا دیتا ہے بیٹا بچ گیا چھترا ذبح ہو گیا تے عرشاں تو آواز ہوندی ہے قد صدقت الرؤیا اوے پیاریا بس کر تو تے خواب بھی سچے کر کے وکھا دیتے نے قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین وفدیناہ بذبح عظیم وترکنا علیہ فی الآخرین دوسرا سفر ہے حضرت ابراہیم علیہ السلام دا جدوں آ کے حضرت اسماعیل علیہ السلام نو ذبح کرن دا ارادہ فرمایا اللہ نے نبی نو اس امتحان چو بھی پاس کر دیتا ہن آپ پھر واپس تشریف لا جاندے نے فلسطین دے علاقے چے حضرت ہاجرہ ماں جی ہاجرہ اور جناب اسماعیل چونکہ ہن باقاعدہ ایتھے رہائش پذیر ہو چکے نے ایتھوں دے بشندے ہو چکے نے یا انج سمجھ لو کہ آباد کرن والا ہی اے جوڑا ایک ماں تے ایک پتر ہے ہن اے تے ایتھے ہی رہ گیا حضرت ابراہیم علیہ السلام پھر واپس تشریف لا گیا اللہ اللہ مروانیوں قرآن دیو ایک اور گل بھی نوٹ کرن والی جے صبر دا پھل ہمیشہ ہی میٹھا ہوندا سنیا جے نا صبر دا پھل میٹھا ہوندا بعد نے کہ حضرت ابراہیم علیہ السلام دی عمر کو 100 سال ہے تقریباً اور حضرت ماں جی سارا دی عمر 90 سال ہے اختلاف بھی ہے انہاں دی عمر لیکن حضرت ماں جی سارا دی عمر 90 سال ہے تے 90 سالاں چ دعاواں کردے ہی رہنے تے اولاد ہے ہی کوئی نہیں 90 سالاں دیاں دعاواں اولاد کوئی نہیں تے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا میں دسیا سی نا کہ حضرت ماں جی سارا نے حضرت ہاجرہ دا نکاح ابراہیم علیہ السلام نال آپ کروایا سی کہ میرے جو تی اولاد نہیں قربانی ہے نا ایک عورت دی اپنے خامد واسطے اپنے شوہر واسطے بہت بڑی قربانی کوئی عورت اپنے خامد دی محبت نو تقسیم ہونا گوارا نہیں کرتی سب کچھ
ਭੁੱਖਿਆਂ ਰਹਿ ਲੈਗੀ, ਪਿਆਸਿਆਂ ਰਹਿ ਲੈਗੀ, ਤੰਗੀ ਦੇ ਦਿਨ ਗੁਜ਼ਾਰ ਲੈਗੀ, ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਕੇ ਰਹਿ ਲੈਗੀ, सब कुछ औरत बर्दाश्त कर दी है। खामन दी तकसीम बर्दाश्त करना बड़ा मुश्किल है, लेकिन कुर्बान जावा मां सारा तेरी अजमत तो। मां सारा ने खुद अपने हथी हजरत इब्राहिम अलैहिस्सलाम दा निकाह बीबी हाजरा ना कीता। हुण हाजरा नूं ते अल्लाह ने बेटा अता कर दिता ते रब ने सारा दा भी हक नहीं रखिया। सुभान अल्लाह, सुभान। 90 साल बाद कुरान सुनो जरा, अल्लाह जुल जलाल दे प्यारे नबी इब्राहिम अलैहिस्सलातो वस्सलाम दे कोल अल्लाह दे भेजे फरिश्ते आए ने। कुरान आंदा अल्लाह फरमांदे ने वमराअतुहु कायमतुन, जदों जनाब इब्राहिम अलैहिस्सलातो वस्सलाम दे कोल अल्लाह दे भेजे फरिश्ते आए, वाला कद जाअत रुसुलना इब्राहिम बिल बुशरा कालू सलामा काला सलामुन फमा लबिस अन जाअ बिइजलिन हनीफ। इब्राहिम अलैहिस्सलाम को अल्लाह दे बाद आंदे ने 3 फरिश्ते आए, हजरत जिब्राइल, हजरत इसराफील और हजरत मीकाईल। 3 फरिश्ते आए। बाद आंदे ने कि 9 फरिश्ते आए। मुख्तलिफ रिवायात ने आके अल्लाह दे नबी नू बशारतां सुनाइया, हजरत असी तुहानू पुत्र दी खुशखबरी देन आए हैं, पुत्र दी बशारत सुनान आया। ते गल ना मां जी सारा कोल खलो के सुनन डईया ने, साड़ते हो गए ना, मां जी कोल खलोतियां सुनन डईया ने। ते कुरान ने बड़ा प्यारा नक्शा खिंचया, वमराअतुहु कायमतुन फज़ाहिकत फबश्शरनाहा बिइसहाक व मिन वराए इसहाक याकूब। अल्लाह दे मलाइका खुशखबरी सुनांदे ने, असी तुहानू बेटे दी खुशखबरी देन आया। ते मां जी हस पईयां, मुस्करा पईयां। ते खुशखबरी की है, फबश्शरनाहा बिइसहाक, असी इसहाक दी खुशखबरी देन आया। किन्नियां सालां दी माई, किन्नियां सालां दी माई और 90 सालां दी अम्मा नू पुत्र दियां बशारतां अल्लाह दे फरिश्ते सुनान वास्ते आए ने। मैं कुर्बान जावां, सदके जावां। ते सिर्फ पुत्र दी बशारत नहीं, वा मिन वराए इसहाक याकूब। असी कई बशारतां इहदे विच आ गई ना। बशारतां की ने? पहली बशारत ते ए वे अल्लाह तुहानू पुत्र इसहाक अता फरमाएगा। एदा मतलब है इन्नी उम्र अजे सानू ते साह दा पता नहीं अगला आना है कि नहीं आना। मौत दा ते यही है ना कि पता नहीं इथों उठना नसीब होना है कि नहीं, घर जाना नसीब होना है कि नहीं। अल्लाह अल्लाह। एक ते बशारत ए वे कि तू बेटा जनेगी, और ए बशारत बतौरे खास हजरत मां जी सारा वास्ते वे। हजरत इब्राहिम नू ते अल्लाह ने पहला बेटा इस्माइल अता फरमा चुके ने, उन्हां वास्ते ते खुशखबरी है ही सी। ए बशारत बतौरे खास मां जी सारा वास्ते वे, तू बेटा जनेगी, फिर ओ तेरा बेटा जवान। ये ते पता ही ना किसे नू, जेड़ी औलाद पैदा होनी है पता नहीं ओनू जवानियां मानियां भी नसीब होनियां ने कि नहीं। ये ते पता ही नहीं किसे नू। किस मां नू पता जेड़े बेटे नू मैं जन्म दिता, पता नहीं इन्हें जवान होना भी है कि नहीं। कई बच्चे अजे टुरन लई लगदे ते फौत हो जांदे ने, कई
اجے ریڑن ہی نہیں لگتے تے فوت ہو جاندے نے، کئی اجے ٹرن لگتے نے تے فوت ہو جاندے نے، کئی ذرا کو سیانے ہوندے نے تے فوت ہو جاندے نے، کئی کڑیل جوان ہوندے نے تے فوت ہو جاندے نے، اے تے رب نو پتا، پر ایتھے اللہ ذوالجلال نے دس دیتا وَمِن وَرَائِ إِسْحَاقَ یعقوب، اسی تو انو بیٹا اسحاق عطا کرانگے، او جوان ہوئے گا، او دا نکاح ہوئے گا، پھر انو اللہ پتر یعقوب دیوے گا، یعنی دو بشارتاں نے، اسی تو انو پتر بھی دیانگے تے اگوں پوترا بھی عطا کرانگے۔ سبحان اللہ، پتر بھی ملے گا، پوترا بھی ملے گا، اور ایتھے ہی بس نہیں، اور میرے پیارے خلیل جے تو منن دی حد کر دیتی ہے تے میری رحمت دی بھی تے حد کوئی نہیں ہے، میں تینوں بیٹے دیاں گا، تیرا پتر اسحاق بھی نبی ہوئے گا تے تیرا پوترا یعقوب بھی نبی ہوئے گا۔ وَمِن وَرَائِ إِسْحَاقَ يَعْقُوبَ قَالَتْ يَا وَيْلَتَا أَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَالِي شَيْخًا إِنَّ هَذَا لَشَيْءٌ عَجِیبٌ۔ ادھر یہ بشارت لب گئی ہے، جدے جو اولاد دی امید ہی نہیں سی انہوں رب نے پاگ لا دیتا ہے۔ اوہ سکے باغ دیاں کمپلاں پھٹ پہیاں نے، ہون پھر دوبارہ تیسرا سفر، پہلا جدو ماں دی ہاجرہ نو تے اسماعیل نو چھڑ کے آئے نے، دوسرا سفر مکے وال جدو حضرت اسماعیل نو ذبح کرن دا ارادہ فرمایا، ہون تیسرا سفر کرن لگے نے۔ اللہ اللہ، اسماعیل علیہ السلام کڑیل جوان ہو چکے نے، سبحان اللہ، سونا سونا بھی ہوئے، جوان بھی ہوئے، نیک بھی ہوئے، سعادت مند بھی ہوئے، تے ہر ایک دا دل کردہ کاش اے جوان میرا داماد بن جائے، میں اپنی بیٹی دے نکاح دے دیا۔ اسماعیل علیہ السلام دا نکاح ہو چکا ہے تے ماں ہاجرہ فوت ہو چکی ہیں، سلام اللہ علیہ۔ ہن جناب ابراہیم علیہ السلام آپ نے تیسرا سفر مکہ معظمہ دی طرف آئے نے، بیوی دی جدائی دا صدمہ 4 دن سکھ دے گزرے ہون نا، تے جدائیاں محسوس ہوندیاں نے۔ میرے آقا علیہ السلام ساری عمر خدیجہ خدیجہ کر دیا مصطفیٰ نے گزاری ہے۔ ہاجرہ دی جدائی دا صدمہ بھی ہے۔ آئے اسماعیل دا دروازہ کھٹکھٹایا، اسماعیل کتھے وے؟ بابا جی وہ گھر نہیں، کدھر گیا نے؟ کتے شکار نو گیا، پتہ نہیں کتھے وے، کدوں آن گے پتہ نہیں کدوں آئے گا۔ بی بی کپتی نہ رب کسے دے کھاتے پا چھڑے، ہولی ہولی آمین آندے ہو، تو اڈا سونا بسن بھی جی نہیں کرتا۔ کپتی بی بی چودھری گھروں کوئی نہ مننے تے باہروں مویا مر گیا مننا، چودھرا پہلا گھروں کو مننے تے باہروں مننی جاندی ہے۔ اسماعیل کتھے پتہ نہیں جی کتھے نے، کدوں آن گے اے بھی نہیں پتا کدوں آن۔ اچھا اے دسو پتر، کھان پین دا گزارا مزارا انہیں گزارا کھے ہونا، ایک دن کھا لینے یا 2 دن بھوکے پیاسیاں زندگی گزرن ڈئی ہے، سادی کادی زندگی ہے۔ اچھا پتر میں چلا ہاں، اسماعیل آئے تے میرا سلام آکھی، تے انہوں آکھی پتر باقی تے سب کچھ ٹھیک ہے، چگاٹ چنگی نہیں، ایک کوڈ ورڈ نے نبی دے، سبحان اللہ۔ تے بیٹا بھی اگو سعادت مند ہے تے بڑا سیانا دنا ہے،
पुत्र घर चंगा सोना ते चुगाट विंगी ला छड़ी आ, इनू जरा बदल लै, अल्लाह बेहतर करेगा। चले गए बाबा जी, चले गए। इस्माइल अलैहिस्सलाम आए शाम नू ते आउंदियां फरमांदे ने नी अल्लाह वालिए इंज लगदा जिवें अज साडे घर कोई आया सी, मापियां दी खुशबू अल्लाह वखरी बनाई आ, मापियां दी खुशबू अल्लाह वखरी बनाई आ, पर आउंदी है ओनू जिदे दिल दी सफाई आ। ए अल्लाह वाली है, कोई आया तो नहीं सी अपने घर, आए सन एक बाबा जी लाल जा रंग दी दाढ़ी मेहंदी शेंदी लाई सी, आए सन ते की आंदे सन, बस तुहाडा पुछया सी उन्हां, मैं आख्या जी शिकार वास्ते किते गए ने ते होर ते नहीं सन को जानदे, हाल चाल पुछया सी, कोई खाण पीण दा पुछया सी, मैं उन्होंने बड़ा टेल शेल लाया, मन्ने नहीं ते टुर गए ने, कोई सुनिया ते नहीं सन देंदे। कहन लगी एक सुनिया दे गए ने, आंदे ने घर ते चंगा चुगाट चंगी, चुगाट विंगी ला लिया, चुगाट नू बदल है। फरमांदे ने नी बदबख्ते ओ ते मेरे अब्बू जी इब्राहिम अलैहिस्सलाम सन, आ जेड़ा हुलिया तू दसिया ओ ते मेरे अब्बा जी आके चले गए ने, मालूम हुंदा तू मेरे अब्बू ना चंगा सलूक नहीं कीता। अच्छा ते आ जेड़ा कह गया ना चुगाट विंगी है, तू ते बोरिया बिस्तर बन खां, तू चल चलिए, तेनों पता ही नहीं लगा अब्बा जी ते तेनों फारग करन दा आर्डर दे गए ने। बाप ने हुक्म किया, बेटे ने बीवी नू फारग कर दिता। नशुकरी बीवी मौलवी दे घर नहीं वारा खांदी ते नबी दे घर किथे वारा खांदी। नशुकरी बीवी तेरे घर वार बंदा कमा के भी ले आए, सारे दुख भी झले, परेशानियां भी उठाए, ते बीबी दे मथे वाटी ना लवे, बद बख्ती ते बद नसीबी इस तो बद की हो सकती है। नशुकरी बीवी नबी नू वारा नहीं खादी, फरमाया तैनू फारग कर दे, तलाक दे दी थी। हुण इहो जे नौजवानां नू ते हजारां रिश्ते, तलाक दी, उसे ही कबीले च एक दूसरी औरत नाल आप दा निकाह हो गया। ते हुण जनाब इब्राहिम अलैहिस्सलाम तीसरी चौथी दफा तशरीफ ले आए। पता जे ना, पहला जदों छड़ के गए ने, दूजा जदों कुर्बानी करने वास्ते आए ने इस्माइल दी, ते तीसरा जदों नूह नू मिल के ते वापस चले गए ने, इब्राहिम नू इस्माइल नहीं मिले। हुण दूसरा निकाह कर लिया जनाब इस्माइल अलैहिस्सलाम ने, ते हुण इब्राहिम अलैहिस्सलाम दूसरी दफा, तीसरी दफा, बल्कि हुण चौथी दफा आप तशरीफ ले आए ने। मुलाकात अज भी कोई नहीं हो सकियां। आए बूहा खड़काया, बेटा इस्माइल किथे वे? प्यो पुत्र दा नाम लै ते पुत्र दे कलेजे ठंड पै जांदी है। बाप बेटे दा नाम लाके बुलाए, सीना ठर जांदा है। इस्माइल किथे वे? बाबा जी वो किते तशरीफ लै गए ने शिकार वास्ते, तुसी बैठो तशरीफ रखो, आ जाएंगे, मुलाकात हो जाएगी। पुत्र मैं वापस जाना चाहना। अच्छा मैनू ये दस कि गुजारा मुजारा कैसा होन दिया? बाबा जी की पुछदे हो? लोकी पानी पी के गुजारा करते ने, असी गोश्त खान डे। शिकार आउंदा, लोकी पानी पी के अनाज खा के गुजारा करते ते असी गोश्त चरगे उड़ान डे। अब्बा जी हाय बाबा जी, असी ते रब दा शुक्रिया ही अदा नहीं कर सकते, इन्नियां मेहरबानियां ने। अच्छा पुत्र मैं जा रहा, इस्माइल आए ना तो उन्होंने मेरा सलाम आखी, उन्होंने आखी हुण चुगाट ठीक है, हुण चुगाट
ہن ٹھیک ہے، ہن گھر پھب گیا، ہن گھر وس گیا، سبحان اللہ۔ جناب اسماعیل شام نو تشریف لے آئے، اج پھر وہ ہوئی سوا، وہ آیا سی جی، آئے سن ایک بابا جی وڈیرے جے آئے سن، تہاڈا پوچھ دے سن، کھان پین دا رہن سہن دا پوچھ دے سن، تے سلام بھی کہہ گئے نے، تے آندے سن اے چوگاٹ ہن ٹھیک ہے، بدلن دی لوڑ نہیں، گھر وسدا رہا۔ چوتھا تے پنجواں سفر حضرت ابراہیم علیہ السلام نے ادو فرمایا کہ جدو آپ تشریف لے آئے پنجویں دفعہ، تے جیڑے درخت دے تھلے بٹھا کے گئے سن نا، او بچپن جدو اسماعیل علیہ السلام چند دنوں دے یا چند مہینیاں دے سن، اس درخت تھلے اج اسماعیل بیٹھے نے تے تیر ٹھیک کر دینے پہ۔ ابا جی آئے تے پتر نے اٹھ کے پیو نو سینے نہ لا لیا۔ ہن تسی اندازہ فرما لو، مدتاں بعد جس باپ نے بیٹے دا چہرہ ویکھیا تے جس بیٹے نے باپ دا چہرہ ویکھیا، کی جذبات تے کی احساسات ہونگے۔ تے جناب ابراہیم علیہ السلام نال ملاقات جناب اسماعیل دی ہوئی، تے ہن جناب خلیل نے فرمایا سی، بیٹا میں ایک کام تینوں کہنا چاہنا۔ ابا جی حکم فرماؤ، ایسا سعادت مند بیٹا، ابا جی حکم فرماؤ۔ فرمایا آرڈر رب دا، تے آ جڑا سامنے ٹیلا ہے نا، اس ٹیلے تے اسا رب دا گھر بیت اللہ بنانا ہے۔ سبحان پنجواں سفر جیڑا، اس سفر وچ آ کے جناب ابراہیم اور اسماعیل علیہ السلام نے آ کے اللہ دا گھر بیت اللہ تعمیر کیتا ہے۔ اے دی تفصیل انشاءاللہ پھر کس وقت۔ اللہ منو تو آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔